من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير ذکر او انثی پاویں آدمی ہوئے یا کوئی عورت ہوئے وَهُوَ مُؤْمِنٌ عمل کرنے والا مومن ہونا چاہیے فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ پس کوئی لوگ نے جڑے داخل ہون گے جنت وچ يُرْزَقُونَ فِيهَا بِغَيْرِ حساب رزق دیتے جان گے جنت وچ بغیر حساب دے معزز حاضرین اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عالی شان دا ترجمہ میں اس وقت تہاڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں دے اندر اللہ عظیم و برتر نے اپنے اونا خوش نصیب لوگاں دا تذکرہ فرمایا جڑے چل دے پھر دے اٹھ دے بہندے ایسی شان والے نے کہ رب انہوں دنیا دی زندگی ویچی جنت دیاں بشارتاں دے رہے ہیں رمضان المبارک دا آخری جمعہ میں چاہنا کہ اس جمعہ خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے ایسے لوگاں دا ذکر کر جاواں جنہاں رب دے قرآن نے پیغمبر دی زبان نے ایک دفعہ نہیں کئی دفعہ جنتی آکھے ہے
جنت دا مل جانا اے چھوٹی گل نہیں، جنت دا مل جانا معمولی بات نہیں، بڑی خوش نصیبی دی بات ہے جنوں دنیا دی زندگی وچی رب کہہ دے، رب دا مصطفیٰ کہہ دے کہ تو جنتی ہے۔ دعا کرو اللہ اونا لوگاں وچ سانو بھی شامل فرما لے۔ تھوڑی آواز کھول دیو، ایک کو ہماری، اور اس جنت دا ذکر کرنا ہے کہ جیڑی جنت عرش والے رحمان نے بنائی ہے، ایک او جنت ہے جیڑی انسان نے بنائی ہے۔ انسان دی جنت وچ انسان داخل ہوندا بھی ہے، باہر نکلدا بھی ہے۔ بسا اوقات ڈنڈے بھی وجدے نے، داخل ہون لگیاں نکلن لگیاں، ایتھے ڈانگاں پیندیاں نے، تے میں اس جنت دا ذکر کرنا ہے جتھے فرشتیاں دے سلام ہوں گے۔ جیڑی جنت انسان دی نہیں بلکہ رحمان دی ہے، اور جنت ایسی ہے جدے بارے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ گج وج کے محبت پیار نال درود پاک پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جنت اوے کہ جدا تصور انسان دے دل وچ آ ہی نہیں سکدا، نہ کوئی ولا اذن سمعت ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر۔ آقا فرماندے نے سن لینا ہور چیز ہے، حقیقت وچ اس جنت دیاں نعمتاں نو اکھ ویکھ نہیں سکدی، کان سن نہیں سکدے، تے انسان دا دل سوچ نہیں سکدا۔ او جنت ہے جس جنت دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صدقے جاواں اس جنت دے 100 درجے نے، بولو کنے 100 منزلہ نے۔ ساڈیاں منزلہ 11 12 فٹاں تے اگلی منزل بن جاندی ہے، تے اسی زیادہ تو زیادہ 10 12 اوپر نیچے منزلہ بنا سکنے ہاں۔ واہ میرے اللہ، میں تیری عظمت تو قربان جاواں۔ آقا فرماندے نے جیڑی جنت رب نے بنائی ہے او دیاں 100 منزلہ ہے، بولو کنیاں 100 منزلہ، اور ایک منزل دا دوجی منزل دے درمیان فاصلہ 11 12 فٹاں دا نہیں، بلکہ آقا فرماندے نے ایک منزل دا دوجی منزل دے درمیان فاصلہ کما بین السماء والارض، انہیں جنہ زمین تے آسمان دا فاصلہ ہے۔ اور منزلہ ٹوٹل کنیاں نے 100 منزل۔ ایک اور حدیث آقا علیہ السلام فرماندے نے ان فی الجنت شجرۃ الا وساقها من ذهب۔ اور جنت دے الفاظ سندے رہندے ہو،
آؤ ذرا تانوں جنت وچ ہی لے جاواں، اللہ ساریاں نوں عطا فرمائے۔ آقا فرماندے نے جنت آندے ہی انہوں نے، میرے آقا فرماندے نے جنت دے درخت او سونے دے نے، او دیاں ٹہنیاں بھی سونے دیاں نے۔ ایک اور حدیث آقا فرماندے نے اے جڑے جنتی نے نا، اے جنت دے اندر داخل ہون گے، کھاون گے، پیون گے، اور اس جنت دے اندر ولا ينتخطون ولا يتغوطون، جنت دے اندر بلغم نہیں ہوئے گی، جنت دے اندر تھوک نہیں ہوئے گی، جنت دے اندر واش روم نہیں ہوئے گی، جنت دے اندر بد ہضمی نہیں ہوئے گی۔ آقا فرماندے نے جنتی جو چیز چاہے گا کھاندے جان گے، پیٹ فل نہیں ہوئے گا، پیشاب دی حاجت نہیں ہوئے گی، سونیا پھر رج جاواں گے، او پھر کیویں سیٹنگ ہوئے گی؟ آقا فرماندے نے جنتیاں نو ایک ڈکار آئے گا، ڈکار دے نال ہر شے ہضم بھی ہو جائے گی، رب تندرستی ہور عطا کر دیں گے۔ اور کیڑی جنت صدقے جاواں، اے جویں ساڈے اوپر نیچے سا ایٹومیٹک آ رہا ہے نا، آقا فرماندے نے جنت آندھی انہوں نے جیسے جنت دے اندر سا دی طرح جنتی سبحان اللہ اللہ اکبر ایٹومیٹک ہی کہتے رہیں گے۔ اور جنت دساں کیڑی ہے؟ ایک یہودی عالم آیا میرے مصطفیٰ دے کول آ کے آندہ سونیا تسی آندے ہو میں آخری نبی ہاں، اسی تے نہیں ماندے، چلو مان نہیں لینے ہاں، چند میرے سوال نے جواب دے دیو تے میں مان لواں گا۔ آقا فرما دے کی ہے؟ آندہ جی اے دسو جدو کائنات دا نظام درم برم ہونے ادو لوگ کتھے ہون گے؟ آقا فرماندے نے پلسرات دے نال ایک جگہ ہے، اوتھے رب ساری دنیا نو جمع کر دے گا۔ آندہ جی اگلا سوال ہے جنتی جنت دے اندر جان گے تے انہاں نو رب مہمان نوازی دے طور تے سب تو پہلے کی پیش کرن گے؟ آقا فرماندے نے انہاں جنتیاں نو رب مچھلی دا جگر پیش کرن گے۔ آندہ جی اگلا سوال ہے کہ اے جنتی اوتھے کھان گے سب تو پہلے کی کھان گے؟ آقا فرماندے نے او بیل جیڑا جنت دے وچ رہیا ہے، جنت دے وچ پلیا ہے، اس بیل دا انہاں جنتیاں نو کھانا دتا جائے گا۔ آندہ جی پین گے کی؟ آقا فرماندے نے دروازے جنت دے نال داخل ہوندیاں نال ایک چشمے جدا نام سلسبیل ہے، اس چشمے دا انہاں جنتیاں نو پانی پلایا جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے ادھر قرآن بھی سن لو، ایک قرآن کی آندا ہے؟ اللہ فرماندے نے سپارہ نکل آیا ہے 10واں تے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، میرے اللہ فرما جنت ملن لگی ہے۔ اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماتے نے رب نے وعدہ کر لیا ہے اینا مومنہ دے نال تے مومنہ عورتاں دے نال، رب جی کعدہ وعدہ فرمایا دے، فرمایا جنات تجری
انوار اینا مومنانو میں ایک نہیں کئی جنتاں عطا کر دیواں گا اور جنتاں ایسی شان والیاں نے تاجری من تحت الانوار اونا جنتاں دے نیچے شہد دیاں نہراں چل رہیاں نے اور نیچے پانی دیاں نہراں چل رہیاں نے نیچے دودھ دیاں نہراں چل رہیاں نے نیچے شراب طہور دیاں نہراں چل رہیاں نے خالدین فیہا ایک جنتی جنت دے وچ گھنٹے تو گھنٹے واسطے نہیں جان گے جڑا چلا جائے گا خالدین فیہا او آدمی جنت ہمیشہ ہمیشہ رہے گا ومساکین طیبۃ فی جنات عدن اے جڑے جنتی نے نیچے نہراں میں اوپر بڑگاں میں نیچے نہراں میں اوپر کوٹھیاں میں وارضوان من اللہ اکبر اور صرف بلڈنگیں نہیں ملن گیاں صرف نہریں نہیں ملن گیاں صرف زمینیں نہیں ملن گیاں بلکہ میرے اللہ فرماندے میں جنت آندے ہی انہوں نے اس جنت دے وچ اللہ جنتیاں نو فرمان گے اور جنتیوں میں تانوں جنت بھی عطا کر دیتی ہے تے میں تانوں اپنی رضا بھی عطا کر دیتی ہے ذالک هو الفوز العظیم اجے بھی نہیں سمجھ آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا لگاواں اس پارا 17واں کلایا اللہ میں تیرے قرآن کو صدقے جاواں میرے اللہ فرماندے نے ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتہا الانہار یحلون فیہا من اساور من ذهب ولؤلؤا ولباسهم فیہا اللہ فرماندے نے سولا اونا کوٹھیاں نو ذہن چ رکھنا ہے جنتیاں نہراں نو ذہن چ رکھنا ہے رب دی رضا مندی نو ذہن چ رکھنا ہے آپ قرآن ایتھے کی بیان آندا ہے اللہ فرماندے نے ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات اللہ فرماتے نے ایک لفظ ہوتا ہے داخل یدخلو ایدہ معنی ہوتا ہے داخل ہونا ایک ہوتا ہے ادخل یدخلو ایدہ معنی ہوتا ہے داخل کرنا اللہ فرماتے نے لوگوں گل سن لو اے جڑے دنیا تے مومن بن جان گے دنیا تے نیکیاں کرن گے میں رب قیامت دا دن ہوئے گا انہاں لوگاں نو میں رب جنت وچ آپ داخل کر دیواں گا ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتہا الانہار انہاں نو داخل بھی کراں گا انہاں نو نہراں بھی عطا کر دیواں گا یحلون فیہا من اساور من ذهب والذهب واللؤلؤ
جڑے جنتی جنت وچ داخل ہون گے انہاں نوں داخل ہوندیاں نال ہی جنت دے کنگن پہنائے جان گے جنتی کنگن اینا جنتیاں نو رب پہنان گے اللہ جی او کنگن جڑے نے لوہے دے ہون گے او کنگن چاندی دے ہون گے او جڑے کنگن میں او پلاسٹک دے ہون گے او کنگن کا دے ہون گے فرمایا من ذہب ولؤلؤ ایک کنگن سونے دے ایک کنگن موتی دا اگلی گل سن لے کنگن بھی پہنائے گئے نے اگے رب فرماندے نے صدقے جاواں والے باسم فی عوری اللہ فرماندے نے انہاں دا لباس جڑا ریشم دا ہوئے گا ایتھے تے ریشم منع ہے نا بندیاں نو او تے لباس بھی ہوئے گا تو کاٹن دے سوٹ پانا ہے تو لکھے دا سوٹ پانا ہے واشنگ ویئر سوٹ پانا ہے کمپنیاں دے سوٹ پان والے نیکیاں کر لے رب تینوں ریشم دا سوٹ پوا دے گا آئے آئے اجے بھی نہیں نہ سمجھے تے میرا جی کرتا ہے آج میں تینوں قرآن رج رج کے سناوا آسے پارا ستائیاں نکل آیا ہے اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا میرے اللہ فرماندے میں اے ویکھ لے جنتی جنت دے وچ جا رہے نے تے انہاں جنتیاں نو رب نعمتاں عطا پہ کر دے میں اللہ فرماندے میں والسابقون السابقون کہہ دو سبحان اللہ یہ جب بیٹھے دیئے ساپ مارنا ہے اور بس قرآن سن کے مومن کھلا جاندہ ہے مسکرا جاندہ ہے لہلہا جاندہ ہے تازہ دم ہو جاندہ ہے تے وہ مومن ہی نہیں جڑا قرآن سن کے بولے نا اللہ فرماندے میں والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الاخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وابارق وکأس من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وثواب اليمين ما ثواب اليمين في سدر مخضود وطلع منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة
کثیرا لا مقطوعۃ ولا ممنوعہ وفرش مرفوعہ انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا لأصحاب الیمین سلۃ من الاولین وسلۃ من الآخرین۔ اللہ جنہ تیرا قرآن بٹھا اینا تے شہد کا ڈرم بھی بٹھا نہیں۔ آج ترجمہ سننا ذرا قرآن کی آندہ جنتیاں نو جنت لبن لگی ہے، نعمتہ بھی مل رہی ہیں۔ اللہ فرماندے ہمیں والسابقون السابقون، آئے قرآن والسابقون السابقون اولئک المقربون، جڑے نیکیاں لین والے نے، نیکیاں وچ پہلا نمبر لین والے نے، اے کوئی رب دے زیادہ قریب میں، اے جنتاں دے وچ ہون گے۔ سلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ، اے جنتی اپنے پلگاں تے بیٹھے ہوں گے۔ علی سرر موضونہ متکئین علیہا متقابلین، اینج کر کے ٹیکا لائیاں ہوں گیاں، اپنے بیٹھاں تے بیٹھے ہوں گے۔ یطوف علیہم ولدان مخلدون، اے بیٹھے نے جنتی نواب بیٹھے ہوئے، اینا دے اردا گرد، اینا دے میاں اردا گرد، اینا دے غلام جڑے نے اور چکر لاندے پھردے ہوئے۔ بے اکواب وعریگا، اینا برتن ہتھاں وچ پڑے نے، ایک برتن ہوئے میاں جنوں مٹھ لگی ہوندی ہے، ایک برتن ہوئے جنوں مٹھاں نہیں ہون گیاں۔ دوہاں قسماں دے برتن اینا بچیاں نے پڑے ہون گے، اینا نوکراں غلاماں نے پڑے ہون گے، اینج کر کے سامنے پیش کر دیں گے۔ لا یصدعون عنہا ولا ینزفون، اینا ہوتے سر درد بھی نہیں ہوئے گی، کسی چیز دی کوئی ممانت بھی نہیں ہوئے گی۔ وفاکہۃ مما یتخیرون، اور جڑے پھل پسند کریں گے اینا سامنے اینج کر کے آ جائیں گے۔ اگے سن لے ذرا واللحم طیر مما یشتہون، اور جڑا گوشت چاہن گے اجے سوچن گے تے پلیٹاں وچ گوشت پیک ہو کے سامنے آ جائے گا۔ اگے سن لے ذرا وَحُورٌ عِین، پھر کہو سبحان اللہ۔ وَحُورٌ عِین، موٹیاں موٹیاں آنکھاں والیاں حوراں بھی مل جان گیاں۔ حوراں قاضیاں نے کام مثال اللؤلؤ المکنون، رب نے ڈبیاں وچ پیک کر کے حوراں نوں رکھیا ہویا ہے، اور جواہراً بما کانوا یعملون، اینو جنت آندے دوستا لا یسمعون فیہا لغوا ولا تأثیما، اس جنت دے اندر کوئی بری گل بھی نہیں ہوئے گی، اس جنت دے وچ کوئی گناہ والی بات بھی نہیں ہوئے گی۔ الا قیلا سلاما سلاما، گلاں ہوں گیاں تے صرف سلامتی والیاں ہی ہوں گیاں۔ اینو جنت
فرماندے لگے سن لے ذرا اللہ فرماندے میں فی صدر مخضود آج تو نے قرآن ہی سنائی جانا سننا چاہتے ہو اور قرآن سنتے جی کر دے قوالیاں سن والیا گانے سن والیا قرآن سن فی صدر مخضود اللہ فرماندے نے جنت دے پیر ہوں گے اعلیٰ قسم دے پیر ہوں گے وَطَلْهِمْ مَنْزُودٍ کیلیاں دیاں تیواں لگیاں ہوں گیاں اگے سن لے قرآن اعلان کر رہا ہے وَظِلٍّ مَمْدُودٍ سایہ دار لمبے لمبے درخت بھی ہوں گے وَمَاءٍ مَسْكُوبٍ اللہ قسم دا پانی جنت دا ہوئے گا وفاقہۃ کثیرہ بہت زیادہ پھل ہوں گے لا مقطوعۃ ولا ممنوعہ کوئی روک ٹوک بھی نہیں ہوئے گی وفرش مرفوعہ اونچے اعلیٰ قسم دے فرش لگے ہوں گے رب آندے نے تواڈے آرام سکون واسطے میں اورانوں بھی پیدا کر دیتا ہے انشاءن فجعلناہن بکارن رب آندے نے اورانوں میں کواریاں پیدا کیتا ہے اور بنات رابن اینا ہورانو میں تواڈا ہم عمر پیدا کیتا ہے لے اصحاب الیمین سلۃ من الاولین وسلۃ من الاخرین آدمی انج کر کے بیٹھا ہے پلنگ تے سوچ رہا ہے پھل بڑا پیارا لگا درخت تے اجے سوچی آئیے اللہ فرمان گے اور درخت یا پھل میرے جنتی نے تیری خاص کی دیے ایتھوں چل پے جنتی دے منہ اگے پہنچ دا آوازان گیا جنتیا جی جی رب جی سوچ رہا سا جی رب جی سوچ رہا سا اے پھل تیرے اگے آ گیا ہے اینو تیرے اگے لے آنا میرا کام ہے کھانا اینو تیرا کام ہے سبحان اللہ سبحان اللہ میں ایک حدیث اندر پڑھ رہا سا جنت دیاں نعمتاں ہوراں بھی ہون گیاں لینیاں جے ہوراں ارادہ ہے کہ ہورے لے لینے اللہ ہوریاں تو بچائے ہوراں عطا کرے سارے لینیاں نے نا اے جنت وچ ہوراں بھی ہون گیاں تے پتہ ہونا دی کیفیت کیسی ہے مولانا لکھوی رحمت اللہ علیہ نے ترجمہ بڑا کمال دا کیتا ہے آندے نے گردن لمبی نازک پتلی جنہ جنہ لینی ہو جی آکھو نا سبحان اللہ اور گردن لمبی نازک پتلی جویں گردن آواز بریک لطیف جگوار ساون وچ جگوار اچانک عجائب بدلا وچ بلاک زواوے لال موتی جوار سونا دے کان اونا دے لگاوے اکھ
کا جلدی وجداری بہت سیاہی بہت سفیدی آلہ زنباری انگلیاں سب زیور کجیاں ایتھے تے سونا لبدا نہیں نا جنہیں دھی دا رشتہ کرنا ہے وہ آدھا صدقہ سمجھ کے لے دو مہنگائی بڑی ہے اوتھے کی ہے سن ذرا انگلیاں سب زیور پریاں وانگ رواں پلیاں قد دراز بریک جسامت جویں چمبے دیاں کلیاں دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول دی کریے رب رسول کریے راضی چھوڑو عمل منائی سبحان اللہ سبحان اللہ اے جنت رب نے جنتیاں نو دے دی کناں نو اللہ تو انو عطا فرمائے جنت لینا چاہتے ہو نا آذرا میں او تو انو پوائنٹ دس دے وا جنت دے رستے والے ذرا تینوں میں اشارے کر دے وا اینا تے عمل تو بھی کر لے نا تے رب تینوں جنت عطا کرے گا اے جڑی روایت میں پڑھن لگا وا اے روایت مسند تیال سی دی ہے میرے آقا فرماندے میں وَأَنْ عُبَادَةَ بْنِ الصَّامِتِ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی قد فرضت علی امتک خمس صلوات من وافى بهن على وضوئهن مواقيتهن ركوعهن وسجودهن فإن لو إردي بهن أحدا أن أدخله بهن الجنة آقا فرماندے نے معراج والی رات تے میرا رب مینوں حکم کر رہا سونیا نبیا میں تہاڈی امت تے 5 نمازاں فرض کر دتیاں میں کنیاں بولو تے سی کنیاں 5 نمازاں فرض کر دتیاں نے سونیا جیڑا تہاڈا امتی 5 نمازاں پورے ٹائم تے پڑھدا رہے گا رکوع بھی صحیح کردا رہے گا سجدے بھی صحیح کردا رہے گا سونیا میں تہاڈے نال وعدہ کرنا نمازاں پورے ٹائم تے تسلی نال تہاڈا امتی پڑھدا رہے اینو جنت رب عطا کر دے گا پڑھو گے نمازاں بولو پڑھو گے سارے ہی رمضان تو بعد بھی پڑھو گے نا کہ رمضان گیا تے بندہ بھی گیا انج تے نہیں ہوئے گا پڑھو گے نا سارے نمازاں پڑھیا کرو پہلا بندہ جڑا 5 وقت دا نمازی ہے میرے آقا فرماندے نے اے بھی جنت وچ داخل ہو جائے گا اگے دوسرا بندہ گل سن لے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد گد کے ذرا محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَعَنِ الْمُنَازِرِ صَاحِبِ رَسُولِ اللَّهِ وَكَانَ يَكُونُ بِأَفْرِيقِيَّةٍ قَالَ سَمِعْتُ رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ يَقُولُ مَنْ قَالَ إِذَا أَصْبَحَ
رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا فانا الزعیم لآخذن بیدہ حتی ادخلہ الجنہ. ترجمہ سناوا. صحابی دا نام دے منیزر رضی اللہ تعالی. اور کیا کرو رضی اللہ تعالی. صحابی دا نام منیزر ہے تے اے صحابی جدوں افریقہ فتح ہویا نا اوتھے افریقہ وچ پہنچ کے صحابی حدیث بیان پہ کردا ہے. سبحان اللہ. صبح ساتھیاں نو آندا ہے ساتھیو صبح ہو گئی ہے ایسے الفاظ تے کلمات تے پڑھ لو. آندے نے کیڑے کلمے؟ آندے نے اے کلمے پڑھو رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. پڑھا گے تو ہوئے گا کی؟ آندے نے ایک دفعہ پڑھ لو. ایک دفعہ پڑھا گے تے کی ہوئے گا؟ تے صحابی آندے میں جگوں دے پیر کولو اپنے کنا نال خود سنیا سی. میرے آقا نے فرمایا سی اے صحابیو گل سن لو جیڑا بندہ ایک دفعہ کلمات پڑھ لیندا ہے تے انہوں اجر کی ملدا ہے. میرے آقا فرماندے نے او جس ویلے ایک دفعہ روزانہ پڑھ لیندا ہے قیامت دا دن ہوئے گا فانا الزعیم میں اس بندے دا ضامن سونیا کا دے ضامن دے. فرمایا لا آخذن بیدی قیامت دا دن ہونے ماں چھڑ جائے گی باپ چھڑ جائے گا ویر چھڑ جائے گا ہمشیر چھڑ جائے گی رشتہ دار چھڑ جائیں گے محلے دار چھڑ جائیں گے رشتہ دار چھڑ جائیں گے سب چھڑ جائیں گے. جیڑا پڑھنے والا ہے انہوں آمینہ دا لال نہیں چھڑے گا. سونیا پھر تسی کی کرو گے؟ آقا فرماندے میرا ٹاکلا تیرا دوستا سمجھ لے کر لا آخذن بیدی. آقا فرماندے نے اس بندے دا میں ہاتھ پھڑ لواں گا. سونیا کی کرو گے؟ فرمایا میدان محشر وچ 50,000 سال دا دن اینو میں نال نال لئی پھراں گا جدھر جاواں گا نال ہی لئی جاواں گا. سونیا پھر کدوں چھڈو گے ایتھے تیرا پیار ویکھنا کدوں چھڈو گے؟ آقا فرماندے نے حتی ادخلہ الجنہ. ادوں چھڈاں گا جدوں اینو لے کے جنت دے وچ داخل ہو جاواں گا. پڑھو گے کہ نہیں؟ اور جنتی بولیا کرو پڑھو گے نا. ایک ہو جنت دا رستہ وکھاواں او جی ٹی روڈ وکھاواں او شاہراہ اعظم وکھاواں او میں موٹر وے وکھاواں جیڑی سڑک حوض کوثر تو لنگ کے رب دی جنت دے وچ جاندی ہے. آ سڑک وکھان لگا ذرا. اے سڑک ٹوٹی نہیں اے سڑک وچ کاچے نہیں اے سڑک او سڑک جنوں آمینہ دے لال نے دسے ہے. میرے آقا فرماندے نے صدقے جاواں اے ذرا نوٹ کر لے آوی جنت وچ آدمی جا رہا ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنا ایک لشکر بھیجا ہے. ایک لشکر بھیجا ہے تے کسے پنڈ وچ تبلیغ واسطے بھیج دیتا ہے. اور میاں گل سن لے انہاں دا ایک امیر بنا دیتا ہے. اے جڑا امیر بنایا ہے انہاں صحابیاں نو جماعت کرواندا ہے. جدوں بھی جماعت
کرواندہ ہے جیڑی بھی سورت پڑھدا ہے رکوع تو پہلے قل ہو اللہ ضرور پڑھدا ہے جیڑی بھی سورت پڑھی ہے سورہ فاتحہ تو بعد رکوع جان تو پہلے قل ہو اللہ لازمی پڑھدا ہے صحابہ نے اتھے اعتراض کیتا خیر چپ کر گئے اے صحابی واپس مدینے جا گئے جدو مدینے جائے تے صحابیاں نے جا کے جگاں دے پیر نو دسیا سونیا نبیا اے تیرا تسی ساڈا امیر بنایا ہے قل ہو اللہ ہر رکعت وچ پڑھدا رہیا ہے سونیا پوچھو کی گل ہے کیوں پڑھدا رہیا ہے میرے آقا فرماندے میں فَسَأَلُوهُ تسی آپ پوچھ لو گل کی ہے کیوں پڑھدا رہیا ہے اے صحابی پوچھدے نے تے پڑھن والا آندا ہے اس سورت دے وچ رب دیاں صفتاں نے رب دیاں شاناں نے رب دیاں صفتاں دی وجہ تو اے سورت مینوں بڑی پیاری لگدی ہے تے میں تاں پڑھنا وا تے میرے آقا نوں جا کے دسیا جاندا ہے آقا فرماندے نے پڑھن والے نوں میرا پیغام دے دیو جے ہر رکعت وچ قل ہو اللہ اس واسطے پڑھدا ہے کہ اللہ نال پیار ہے تے میرا پیغام انہوں دے دیو اے رب نال پیار کردا ہے تے قل ہو اللہ دی وجہ تو رب اے دے نال پیار کردا ہے تسی بھی پڑھیا کرو ٹردے پھردے پڑھنی چاہیے ایک صحابی نا آقا میرے مدینے دیاں گلیاں جا رہے ہیں ایک ایتھے تھوڑا تھوڑا اگے نہ بندہ ایک پڑھتا جا رہا ہے قل ہو اللہ احد جی تسی گانے نہیں پڑھتے جاندے گلیاں گانا کوئی منڈا گانا بولدا جاندا ہے کوئی قوالی بولدا جاندا ہے اور قوالی پڑھن والے ہو گانے گان والے ہو ماجے گان والے ہو رستیاں بازاراں وچ اداکاراں دے فلم سٹاراں دے نام لین والے ہو رستیاں دے وچ گانے گان والے ہو اے نبی دا صحابی ہے جے تو رستے وچ گانا گانا تے نبی دا صحابی رستے وچ قل ہو اللہ پڑھدا ہے آقا علیہ السلام نے دی آواز سنی آقا فرماندے نے واجبت اے دیتے واجب ہو گئی ہے اے دیتے لازم ہو گئی ہے صحابی ابو ہریرہ نال جا رہے ہیں سوڑیا کی واجب ہوئی ہے آقا فرماندے نے واجبت الجنہ اے دیتے کل ہو اللہ دی وجہ تو رب نے اپنی جنت واجب کر دیتی ہے پڑھو گے نا اور پڑھیا کرو بڑا ثواب دے جیڑا بندہ حدیث میں چاہتا ہے جیڑا بندہ ایک دفعہ قل ہو اللہ پڑھتا ہے رب 10 پاریاں دا ثواب عطا کر دیندے نے اور میاں جیڑا 2 دفعہ پڑھتا ہے رب 20 پاریاں دا ثواب دے دیندے نے جیڑا 3 دفعہ پڑھتا ہے پورے قرآن دا ثواب مل جاندا ہے جیڑا 10 دفعہ پڑھتا ہے او ایک محل جنت وچ بن جاندا ہے اور جیڑا 20 دفعہ پڑھتا ہے 2 محل بن جاندے میں جیڑا 5 دفعہ پڑھدا ہے 5 محل جیڑا 50 دفعہ پڑھدا ہے 5 محل کوٹھیاں جنت دے وچ بن جاندیاں نے اور جیڑا 100 دفعہ پڑھدا ہے 10 محل بن گئے تے جیڑا 200 دفعہ پڑھدا ہے رب زندگی دے 50 سالاں دے گناہ معاف کر دیندے اے سڑک جا رہی ہو سیدھی جنت جانا چاہتے ہو اللہ تو انہوں لے جائے اللہ ساریاں نو ہی لے جائے ایک اور حدیث یاد آئی روایت ترمذی دی روایت بہقی دی روایت ترغیب دی روایت مشکات دی سناواں الفاظ مصطفیٰ دے سناواں الفاظ ہوتے سنان لگا جدے بارے میں کہنا ہونا میرا ایمان ہے میرا اے ایمان تے ایقان ہے
میں آنا ہنا وا ہائے میں تے کال اللہ کالا رسول منیا میں تے کال اللہ کالا رسول منیا شرک بدت والا جالا نال ہتھی پنیا ایویں تو روئی نہ پھرو مینو غیراں دے وچ دل لگدا اے محمد دے پیراں دے وچ او صدقے جاواں دل کردا اے روزے دے پاس ہوا اس جنت چوں کدے نہ اداس ہوا اور لکھیا جاواں بلالا زبیراں دے وچ دل لگدا اے محمد دے پیراں دے وچ سبحان اللہ سبحان اللہ اے ویکھ لے ذرا صدقے جاواں حدیث سنان لگاواں چیٹی روڈ دے تینوں جنت وچ پہنچان لگاواں حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کر دے میں الفاظ مصطفیٰ دے سن لے گل میری نہیں اور دوستا گل آمنہ دلال دیئے وان علی رضی اللہ عنہ قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول علی آفاد حاضر المنبر من قرأ آیت الکرسی لمبی طور کل صلاة مکتوبت میں لم یمنعہ من دخول الجنت الا الموت آقا فرماندے نے حضرت علی فرماندے نے میں جگہ دے پیر بولو اے جمعے دا دینے تے لکڑی دے ممبر دے اتے آقا تشریف فرمازن تے لکڑی دا ممبر سی تے میرے آقا آ موجود سن صدقے جاواں ممبر بھی اللہ مدینہ بھی آلہ مسجد نبوی بھی آلہ تے مدینے والا بھی آلہ آقا دے کولوں میں خود حدیث سنی ہے میں ایک سامنے بیٹھا آقا جمعہ پہ پڑھاندے میں آقا نے جمعے میں ارشاد فرمایا اور جیڑا بندہ آیت الکرسی ہر نماز تو بعد ایک دفعہ پڑھ لیندہ ہے اے بندہ پکا جنتی ہے بندہ پکا پڑھ دے ہو پتہ ہی کوئی نہیں بھی آیت الکرسی کنوں آندے نے پتہ ہے جے ویسے اللہ تعالیٰ تو آنو سارے آنو یاد کرا دے گئے ایک پڑھ لو یاد کر لو نسخہ اے نسخہ کسی حکیم دا نہیں نسخہ مدینے والے طبیب دا ہے آپ ایک لے ایک اور حدیث سناوا میرے اور دعاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدقے جاواں ذرا گل سن لے میرے آقا فرماندے میں ان رجلا مات فدخل الجنہ فقیل له ما كنت تعمل فقال انی كنت فكنت أنزل الموزرة وأتجوز في السكة أو في النقد فغفر له مسلم شریف دی روایت ہے اور دکانداروں نوٹ کر لو تجارت کرنے والے نوٹ کر لو اور میاں سودا کرنے والے نوٹ کر لو اور میاں لین دین کرنے والے نوٹ کر لو میرے آقا فرماندے میں ایک بندے نوں میں ویکھیا جنت دے وچ پہنچ گیا ہے تے میں پوچھنا وا اوے اللہ والے تو کیڑی نیکی کیتی کہ جنت آ گیا آندا ہے اے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے گناہگار دے بڑا سا میں خطا کار دے بڑا سا سیاہ کار دے بڑا سا پر سونیا
میں دکاندار سا چھوٹا تاجر سا یا بڑا تاجر سا اے سن لے دھیان تو چھوٹا دکاندار ہے یا بڑا دکاندار ہے بڑیاں تجارتاں کرنا ہے یا چھوٹیاں تجارتاں کرنا ہے آقا فرماندے نے میں پوچھنا وا جنت کیویں آیا آندا سونیا میں لین دین کردا ہوندا سا جدے کولوں میں قرضہ لینا ہوندا سی تے میں جدوں پوچھدا یار قرضہ میرے پیسے لیا اگوں کہندا کہ میرے کول پیسے نہیں جڑ سکے میں اجے پیسے تیار نہیں کر سکیا تے میں کہہ دیندا چلو کوئی ڈر نہیں پیسے کل دے دئی پرسوں دے دئی ہفتے بعد دے دئی مہینے بعد دے دئی اونوں ٹیلا میں دیندا رہیا تے او دے عوض رب نے مینوں جنت عطا کر دتی ہے تے اسی جدے کول پیسے لینے ہوندے نے نا اودی سنگی تے ہاتھ رکھی دا کڈ ایتھے ایویں ہے نا ایتھے پیسے رکھ تو میرے نال وعدہ کیتا ہے پیار کریا کرو محبت کریا کرو میرے آقا نے یہ بھی فرمایا جڑا کسے دے متحد ہے نا وہ اپنے متحد نال پیار کرے رب پیار کر والے نو بھی جنت عطا کر دیتا ہے آخری حدیث سناوا تے رب دی جنت دا رب کھاوا میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد کہہ جو صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے صدقے جاواں ساری دنیا جمع ہوئے گی تے سارے لوگ موجود ہوں گے تے ویکھ لے ذرا رب دا عرش بھی نیچے آ جائے گا بندیاں دے کول آ جائے گا 8 فرشتیاں نے رب دے عرش نو پکڑیا ہوئے گا تے گل سن والی ہے ہر پاسے میاں پریشانیاں ہی پریشانیاں نے جے کوئی نیک ہے وہ بھی پریشان ہے جے کوئی بد ہے اونے تے پریشان ہونا ہی ہونا ہے تے میاں اس عالم دے وچ رب ایک ایک کولوں کر کے حساب دنیا دا لیندے نے پے اللہ فرما رہے نے 10 بھی تینوں 60 سال دی زندگی دیتی ہے کتھے گزار کے آیا ہے میں تینوں جوانی دیتی کتھے گزار کے آیا ہے میں تینوں دولت دیتی کتھے لگا کے آیا ہے میں تینوں صحت دیتی کتھے گوا کے آیا ہے رب سارے کولوں سوال و جواب پہ کر دے میں اسی عالم دے وچ ایک بندہ رب سامنے حاضر ہو جائے گا یہ دیواری آ جائے گی کہ میرے آقا فرماندے میں جدوں سامنے آئے گا رب دے کولوں حساب کتاب لین لگن گے اے جس ویلے رب گل شروع کرن لگن گے تے رب دے عرش دے سجے پاسے ایک نوجوان آ جائے گا ایک کھبے پاسے بھی نوجوان آ جائے گا ادھروں اے نوجوان کہے گا اللہ ایدہ حساب نہیں لینا ایدہ حساب نہیں لینا دوسرا کہے گا اللہ اے جیڑا سامنے آیا ہے ایدہ حساب نہیں ہو لینا اللہ فرمان گے تسی کو حالانکہ رب نو پتہ ہے نا رب دی اجازت نا رب دے حکم نا دوویں بندے آئے نے ہے دونوں بندے نے پر بڑے ہی سونے نے ساری دنیا پریشان کھلوتی ہے تے اے دوویں ہس ہس کے گلاں رب نال کر رہے ہیں نہ سفارشاں کر رہے ہیں تے مینوں یاد آئے خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ ترجمہ بڑا کر دے سی آندے سی ویکھو نی ویکھو سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کردا نال رحمان نی نال پیا دے اپنا پتہ نشان نی کان لا سنو کیڑا اے
ماہیا، اے میاں ساری دنیا اپنی پریشانیاں تو ہٹ کے انہاں دیاں گلاں سنن لگ پین گے۔ اے جڑا ایک پاسے کھلوتا ہے اے اصل وچ انسان نہیں، رب دا قرآن ہے۔ رب دا بولو، اے قرآن جے قرآن، اے رب دا قرآن ہے جڑا دوجے پاسے کھلوتا ہے اے ماہ رمضان ہے۔ کہو سبحان اللہ۔ ایک پاسے قرآن ہے، ایک پاسے رحم ماہ رمضان ہے، دوویں سفارشاں پہ کرتے ہیں اللہ اے دا اسی حساب نہیں لین دینا۔ اللہ فرمان گے میرا اصول ہے، میرا نظام ہے، میرا قانون ہے، جتنے بھی لوگ آئے نے ساریاں دا حساب تے ہونا ہی ہونا ہے۔ اے بحث کرن گے، اے رب نال لاڈ پیار نال گلاں کرن گے، کھل ڈل کے گلاں کرن گے، آکھن گے اللہ یا ساڈی من لے تے یا میرا اپنی من لے، جے ساڈی نہیں مننی تے ساڈے بارے انکار کر دے اسی چلے جانے ہاں۔ اللہ فرمان گے تسی کون نے ساری دنیا نو وکھان واسطے، میرے اللہ فرمان گے تسی کون دے؟ ایک کہے گا میں قرآن، دوجا کہے گا ماہ رمضان۔ کہن گے اللہ میں قرآن مینوں تو دنیا دے بھیجیا، اے جڑا بندہ سامنے کھلوتا ہے اے قرآن بڑا پڑھتا ہوندا سی، دنے بھی پڑھتا رات نو بھی پڑھتا تے رمضان وچ تے پڑھدا ہی پڑھدا۔ اللہ انہیں میری قدر کیتی سی، مینوں انہیں پڑھیا سی تے میں اس واسطے دی سفارش کرنے واسطے آیا وا تے صدقے جاواں الفاظ حدیث تے بھی سن لو۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جڑا قرآن اے سامنے آئے گا تے الفاظ مصطفیٰ دے آقا فرماندے نے کالا یجیو صاحب القرآن یوم القیامہ فیقول القرآن یا رب علی فیلبس تاج الکرامت ثم یقول یا رب زدہ فیلبس حلت الکرامت ثم یقول یا رب ارزانہ فیرزانہ فیقال له اقرا وارتق وردل کما تردل فی الدنیا فإن منزلک عند آخر آیت تقرأها۔ قرآن آ جائے گا، اجے ماہ رمضان خاموش کھلوتا ہے، قرآن گل کر رہا ہے، قرآن کہے گا اے اللہ اے دا حساب نہیں لینا، اے دی سفارش اج میں قرآن پیا کرنا وا۔ اللہ فرمان گے چلو ٹھیک ہے میں اے دا حساب نہیں لیندا، پر اے دس ہن کہنا کی جانا ہے اینو دی سفارش وکیل ٹیٹ ہونا چاہیے۔ اے کہے گا قیامت دا دن سخت بڑا ہے پر وکیل بھی بڑا زبردست ہے۔ وکیل کی آندا ہے اے اللہ دی فیقول القرآن یا رب علیہ، اے اللہ سارے ننگے ہی کھلوتے نے قیامت دا دن اللہ سی آنے میں کہنا وا اے قرآن پڑھدا رہا ہے تے اج قرآن میں دی سفارش پیا کرنا وا۔ اے اللہ میرے کہن تے اینو سر دے اتے کوئی حلا کوئی تاج پہنا دے، جنت ڈالے آگے تاج دے سر تے رکھیا جائے گا۔ اللہ فرماتے ہیں قرآن ہون ٹھیک ہے، ایک کہے گا اللہ اجے نہیں، ایک اور بھی میری گل من لے۔ اللہ فرمان گے ہون کی کہنا جانا ہے، ایک کہے گا یا رب زدہ فیلبس حلت الکرامت، اللہ میں کہنا وا
جیڑا جسم دا لباس ہے وہ بھی جنت لیا کے ساریاں دے سامنے پہنایا جائے، ریشمی جنت دا اللہ اینو سارے میدان محشر وچ پہنایا جائے گا۔ اللہ فرمان گے قرآن ہن راضی ہے نہ جنت چلا جائے، اے کہے گا اجے نہیں، اللہ اجے نہیں، ان کی کہنا جامع اے قرآن کہے گا اللہ ارضا عنہ، ساری دنیا پہ سن دیئے، اے میرے ربا اینو ساریاں دے سامنے کہہ قرآن پڑھن والے میں تیرے تے راضی ہو گیا۔ اللہ الفاظ کہہ اینو، دیکھو وکیل کی ڈال ہے، اللہ اینو کہہ کہ میں تیرے تے راضی ہو گیا۔ اللہ کہیں گے اے قرآن دیا کاریا، قرآن پڑھن والیا، ہر ویلے قرآن دیاں تلاوتاں کرن والیا، میدان محشر وچ میں تیرا رب کہہ رہا کہ میں تیرے تے راضی ہو گیا۔ ہون کہے گا اللہ اینو پروٹوکول بھی چاہیے، آخر جنت بھی تے جام ہے، یہ دے واسطے پروٹوکول ہونا چاہیے۔ اللہ فرشتیاں نو بلا لیں گے، فرشتے دے نال جنت تک جان گے، پیچھوں آواز آؤں گیاں، اللہ فرمان گے اے قرآن پڑھنے والیا اقرا ورتقے، تو دنیا تے قرآن پڑھدا ہونا سے تے گل سن لے، اج جنت دیاں سیڑیاں چڑھدا جا، قرآن دیاں ایتاں پڑھدا جا۔ اللہ جی کتوں تک پڑھدا جاواں؟ فرمایا جلدی جلدی نہیں، پیار نال پڑھدا جا، جتے والناس دی سین آئے گی اتھوں تک ساری جنت تینوں عطا کر دیتی ہے۔ تے قرآن سفارش کرے گا، مولانا اندے میں اے قرآن شفاعت کرسی، اے قرآن اے قرآن اے قرآن سفارش کرسی، تے اینا میں اینا رات جگایا، اے قرآن شفاعت کرسی، میں اینا رات جگایا، اج دے دن لئی جنا سنیا پڑیا، اے قرآن کہہ رہے ہیں اج دے دن لئی جنا سنیا پڑیا، انہاں نوں بخش خدایا۔ اگلی ایک چوپ قرآن چوپ ہویا تے رمضان بول دے بھی ماہ رمضان شفاعت کرسی، گل مک چلی ہے بھی ماہ رمضان شفاعت کرسی، تے سورت خوب بناوے، جنہ اس وچ روزے رکھے انہاں نوں بخشاوے، تے ماہ رمضان کی آکے گا کھاون، اے رب نو کہہ رہے ہیں کھاون پیون شہوت کار، میں اینا بند کرایا، جنہ میں وچ روزے رکھے انہاں نوں بخش خدایا۔ اے دوویں سفارش کرن گے، دوویں رب دے جنت وچ لے کے انہاں نوں قرآن پڑھن والے نوں اور روزہ رکھن والے نوں لے کے جان گے۔ اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔